ہائے حسین یا حسین، ہائے حسین یا حسین، ہائے حسین یا حسین، ہائے حسین یا حسین، کرنا بند اکھیاں میرا ویرن وچ بازار شام دے، کرنا بند سجاد دی کمر جھکا گئے نے، سجاد دی کمر جھکا گئے نے، نروار بلوایا تقسیم ہویا، میں جا جاتے تقسیم ہوئی، تو نہ جاتے تقسیم ہویا، میں جا جاتے تقسیم ہوئی، قرآن سنا میرا چن ویرن، قرآن سنا میرا چن ویرن، اے بچڑے پاک امام دے، دتا شام دے باہر شامیاں نے، دتا شام دے باہر شامیاں نے، سجاد کنویں رب جانے سفر تمام، اگے کئی شام میں تک آیا، اے آخر شام زینب دی، اگے کئی شام میں تک آیا، اے آخر شام زینب دی، رت روندے پتر مہاری نو، رت روندے پتر مہاری نو، اے دے حوصلے دائی نام دے، بازار شام
لکھا ہوا ہاجر مریم نے مینو باجر دا بازاراں وچ لکھا ہوا ہاجر مریم نے مینو باجر دا بازاراں وچ دس میں کوئی زندہ رہ گئی ہاں دس میں کوئی زندہ رہ گئی ہاں اے وارث پاک کلام دے تیرے مقصد نو رنگ لا دے ساں میرا وعدہ اے میرا جان ویرن تیرے مقصد نو رنگ لا دے ساں میرا وعدہ اے میرا جان ویرن میں پڑھ پڑھ خطبے تھک پیاں میں پڑھ پڑھ خطبے تھک پیاں اک لحظہ ویر آرام دے سجاد دی کمر جھکا گئے نے سجاد دی کمر جھکا گئے نے نروار بلوایا شام رے حسین